ساڈے دیہات دے وچ جی دو پڑوسی دوست رہندے ہن۔ اک دا نام رحیم سی، اک دا نام علی سی۔ اور ایہہ جیہڑی کہانی اے، ایہہ حقیقت تے مبنی کہانی اے۔ اوہناں دوناں پڑوسیاں نے نا اک اک باغ لگایا۔ رحیم نے مصنوعی طریقے دے نال باغ لگایا اور علی نے قدرتی طریقے دے نال باغ لگایا۔ تے رحیم سوچدا سی کہ میرا جیہڑا باغ اے نا، ایہہ بہت زیادہ پھل دے گا، بہت زیادہ منافع دے گا اور میں اپنے باغ نوں علی دے باغ دے نالوں جیہڑا اے نا، زیادہ خوبصورت بناواں گا اور ایہدا پھل جیہڑا اے نا، اوہ وسیع حاصل کراں گا۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ اے جی پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ صبح دی سیر کرن واسطے باہر آئے آں جی۔ اللہ دا ذکر کیتا، نماز ادا کیتی تے تھوڑے گھر کم کاج ہن، اوہ کر کے تے جناب باہر آ گئے سیر واسطے۔ تے صبح دی سیر کرن دے دوستو بڑے فائدے جے۔ صحت واسطے بڑا اچھا ہوندا جے صبح دی سیر۔ صبح دی سیر کرو گے، دن سارا تہاڈا زبردست گزرے گا۔ تازے رکھاں نوں ویکھو گے، اکھاں نوں تازگی ملے گی، بینائی تہاڈی تیز ہوئے گی۔ اور اس توں علاوہ ساڈے باڈی پارٹ جیہڑے ہوندے نیں نا، اوہ بڑے اچھے کم کردے نیں۔ تے ایہہ ویکھ سکدے او جی، میرے پیر جیہڑے نیں ایس ویلے اوہ اوس دے وچ نیں۔ تے جدوں ایہہ ٹھنڈی ٹھنڈی اوس جیہڑی اے نا، ایہہ جناب پیراں نوں لگدی اے تے پورے جسم دے وچ ٹھنڈ جیہڑی اے نا، اوہ پیندی اے۔ تے جیہڑے لوکاں نوں پتہ اے سیر دے کی فائدے نیں، اوہناں واسطے تے بڑا اچھا اے۔ اور جنہاں نوں نہیں پتہ، اوہ ضرور صبح دی سیر کریا کرو۔ صبح دی سیر کرن دے بڑے فائدے نیں۔ تے اج جی تہانوں سناواں گا اک اپنے پنڈ the real story, جیہڑی دو پڑوسیاں دی اے۔ تے اوہ اج اپنے ویڈیو دے وچ تہاڈے نال شیئر کراں گے۔ ساڈے دیہات دے وچ جی دو پڑوسی دوست رہندے ہن۔ اک دا نام رحیم سی، اک دا نام علی سی۔ اور ایہہ جیہڑی کہانی اے، ایہہ حقیقت تے مبنی کہانی اے۔ اوہناں دوناں پڑوسیاں نے نا اک اک باغ لگایا۔ رحیم نے مصنوعی طریقے دے نال باغ لگایا اور علی نے قدرتی طریقے دے نال باغ لگایا۔ تے رحیم سوچدا سی کہ میرا جیہڑا باغ اے نا، ایہہ بہت زیادہ پھل دے گا، بہت زیادہ منافع دے گا اور میں اپنے باغ نوں علی دے باغ دے نالوں جیہڑا اے نا، زیادہ خوبصورت بناواں گا اور ایہدا پھل جیہڑا اے نا، اوہ وسیع حاصل کراں گا۔ اوہ جناب اوہنے مختلف طریقیاں دے نال نا پودیاں دی دیکھ بھال کرنی شروع کر دتی۔ پودیاں نوں مہنگیاں کھاداں پانیاں، اوہناں نوں مہنگی کیڑے مار ادویات دا استعمال کرنا۔ تے جبکہ علی جیہڑا سی نا، اوہنے قدرتی طریقے دے نال اپنے باغ دی دیکھ بھال کرنی، اپنے باغ دی رکھوالی کرنی۔ تے اک دن ایسا ہویا کہ اک طوفان نے نا اوہناں دے باغ دے اُپر حملہ کر دتا۔ تے جیہڑا رحیم دا باغ سی نا، اوہ سارا تباہ و برباد ہو گیا۔ باغ دا جناب نصف جیہڑا سی نا، اوہ وج گیا۔ جدوں رحیم نے باغ نوں ویکھیا، بڑا پریشان ہویا، بڑا افسردہ ہویا کہ میں تے ایس باغ تے بڑیاں آساں، بڑیاں امیداں لا کے بیٹھا ہاں کہ ایہہ باغ جیہڑا سی، ایہہ علی دے باغ نالوں زیادہ زبردست ہوئے گا اور علی دے باغ نالوں زیادہ ایہدی پیداوار ہوئے گی۔ اوہ جناب مایوس، پریشان کہ کوئی وی پودا جیہڑا سی نا، اوہ صحیح سلامت نہیں سی بچیا۔ تے علی دا جیہڑا باغ سی نا، اوہدا اک پودا وی جیہڑا سی نا، اوہ خراب نہیں سی ہویا، اوہ ضائع نہیں سی ہویا، کیونکہ اوہنے قدرتی طریقے دے نال اپنے باغ دی جیہڑی سی نا، اوہ دیکھ بھال کیتی سی۔ اور اوہناں پودیاں دے وچ لچک سی، اوہ مضبوط سن، جیہدی وجہ دے نال طوفان اوہناں دا کچھ وی نہ وگاڑ سکیا۔ جدوں علی نے ویکھیا کہ میرے پڑوسی دا سارا باغ تباہ ہو گیا، تے اوہ جناب رحیم کول گیا تے رحیم نوں کہندا کہ توں پریشان نہیں ہونا، توں میرے باغ دے وچ آ، اسیں مل بانٹ کے جیہڑا ہے نا، اوہ پھل اوہ فروخت کراں گے، استعمال کراں گے، توں پریشان نہیں ہونا۔ اصل دے وچ توں جیہڑا باغ لگایا سی نا، اوہ مصنوعی طریقے نال لگایا سی، تے تہانوں پتہ کہ مصنوعی خوبصورتی جیہڑی ہوندی ہے یا مصنوعی رنگ جیہڑے ہوندے نیں، اوہناں دا زیادہ دیر تک جیہڑا نا، نہ اثر ہوندا ہے تے نہ فائدہ ہوندا ہے۔ اک نہ اک دن جیہڑا ہے نا، اوہ سارا کچھ رزلٹ بندے دے سامنے آ جاندا ہے کہ میں جیہڑا لگایا سی مصنوعی رنگ یا جیہڑا مصنوعی طریقے دے نال میں نمود و نمائش کرن ڈیا ہاں، اوہ ساری اج اوہدی حقیقت کھل کے تے سامنے آ گئی۔ جیہڑے قدرتی طریقے ہوندے نیں نا، اوہ دیرپا ہوندے نیں اور لانگ ٹائم ہوندے نیں، اوہناں دا کوئی چیز مقابلہ نہیں کر سکدی۔ ایس طرح اسیں دیہاتاں دے وچ جیہڑے لوک رہندے آں نا، ایہہ مضبوط اعصاباں دے ہوندے آں۔ ساڈی جنی وی اپنا خوبصورتی ہوندی ہے یا جنی وی اسیں کم کرنے آں، ایہہ قدرتی طریقے دے نال ہی کرنے آں۔ تے ایتھوں جی سانوں جیہڑا اخلاقی سبق ملدا ہے نا، اوہ ایہہ ہی ہے کہ صبر، محبت، اخلاق، مہربانی دے نال انسان بڑی دور پہنچ جاندا ہے۔ اور ایہہ انسان دے اندروں ہوندی ہے، جبکہ جیہڑی ظاہری خوبصورتی ہوندی ہے نا، اوہ انسان نوں وقتی طور تے خوش کردی ہے، لیکن اک وقت آندا کہ انسان دا جیہڑا سارا کچھ کیتا کرایا ہوندا، اوہ سامنے آ جاندا ہے۔ ایس واسطے سانوں صرف قدرتی خوبصورتی تے مان کرنا چاہیدا اور قدرتی خوبصورتی نوں جیہڑا ہے نا، اوہ مدنظر رکھنا چاہیدا ہے۔ امید کراں گا میری اج دی ویڈیو تہانوں، ایہہ چھوٹی جیہی کہانی جیہڑی ہے، ایہہ چنگی لگی ہوئے گی۔ اگر ایہہ کہانی تہانوں اچھی لگے تے ویڈیو نوں لائک کرنا ہے، کمنٹ باکس وچ اپنی حاضری لگوانی ہے، اور جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ اسیں جی اپنی اج دی سیر دے نال تہاڈے کول چاہنے آں اجازت۔ اللہ حافظ۔